والے تے رحم فرماوے گا۔ اللہ رب العالمین نے مولا نو حضور دے غلاماں نو کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دے امتیاں نو فرمایا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ اللہ رب العالمین نے فرمایا ہے ایمان والے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ، اے ایمان والے بس اللہ دا ذکر کرو، اللہ دا ذکر کرو ذکرن کثیرا۔ رب کائنات نے فرمایا اتنا ایک ذکر کرو، اپنے رب دا ذکر کثرت دے نال کریا کرو، اللہ دا ذکر کثرت دے نال کرو۔ اے او سونا ذکر ہے اللہ دا ذکر، جدو بندہ مومن لا الہ الا اللہ پڑھدا ہے اللہ رب العالمین بندے دے گناہاں نو معاف فرما دے نے۔ جدو بندہ سبحان اللہ کہندا ہے اللہ رب العالمین جنت دے اندر درخت عطا فرما دے نے۔ جدو بندہ اللہ دا ذکر کردا ہے لا الہ دی سرب لگاندا ہے، اللہ دا ذکر کر کے اپنے سینے نو روشن کردا ہے، لا الہ دی سرب لاندا ہے، انسان دا دل روشن ہو جاتا ہے، انسان دا دل پاک ہو جاتا ہے۔ اللہ تبارک و تعالی دا نور انسان دے دل دے اندر پیدا ہو جاتا ہے۔ یہ سونا ذکر ہے، اس ذکر کرن دے نال اللہ رب العالمین انسان دی خطاواں نو معاف فرما دیندے نے۔ اس ذکر کرن دے نال انسان دے اللہ رب العالمین گناہاں نو معاف فرما دیندے نے۔ اللہ دے ذکر کرن دے نال اللہ رب العالمین اپنے بندے دے اوتے رحمت عطا فرما دیندے نے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سے روایت ہے، میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا جو ایک دن دے اندر 100 مرتبہ، مسلمانوں توجہ کرو، حضور دے غلاموں توجہ دے نال بات سنیا جے، اللہ دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا جو ایک دن دے اندر 100 مرتبہ سبحان اللہ و بحمدہ، میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا جو ایک دن دے اندر 100 مرتبہ لفظ پڑھے گا سبحان اللہ و بحمدہ، اگر انسان دے گناہ سمندر دی جھاگ دے بھی برابر ہون گے، سبحان اللہ و بحمدہ، انہاں کلمات دی انی ایک برکت ہے، انی ایک طاقت ہے، انی ایک فضیلت ہے، سبحان اللہ و بحمدہ۔ بندہ ایک دن دے اندر 100 مرتبہ پڑھے گا، مدینے والے مصطفیٰ حضرت جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا اگر انسان دے گناہ سمندر دی جھاگ دے بھی برابر ہون گے، اللہ رب العالمین انہاں کلمے دی برکت دے نال نہ سارے گناہاں نو رب معاف فرما چھڈے گا، سارے گناہاں نو سمندر دی جھاگ دے برابر۔ اس حدیث پاک دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے میرے نبی نے فرمایا جو ایک دن دے اندر 100 مرتبہ سبحان اللہ و بحمدہ پڑھے، ہر مسلمان نو پڑھنا چاہیے، ہر ماں بیٹے نو پڑھنا چاہیے، ہر بھائی اور بزرگاں نو پڑھنا چاہیے، بلکہ انسان دی آخرت سونی ہو جائے۔ اسی اپنے اندر جھانک کے دیکھیے، سارے اندر لکھاں گناہ موجود نے، لکھاں عیب موجود نے، لکھاں خطا کاریاں موجود نے، سبحان اللہ و بحمدہ انسان ٹائم لا کے پڑھے، صرف 5 منٹ اللہ کا ذکر کرے، اللہ تو یاد کرے، انسان دے جتنے بھی گناہ ہون گے میرے محبوب نے فرمایا اگر سمندر دی جھاگ دے برابر بھی ہون گے اللہ ساریاں نو معاف فرما دے گا، اللہ سارے گناہاں نو معاف فرمائے گا۔ ایک اور حدیث مبارکہ